اوئے اس عید تے توڑے اپڑن کر، میری ہاڑیاں نال تاکید ای۔ بیمار دی جند تے ہجر دا لشکر پیا کردا وار شدید ای۔ اوئے یا دین چا کر، اگاں کجھ نہ منگدا، میری مڑ تاکید مزید ای۔ سہی کیتی میں ابرار بیٹھاں، میری شک نہیں چھیکڑی عید ای۔ پئے عید چوں گیڑویں دینہہ بچدن، کائی وطن تے سوچ ولن دی۔ اوئے آپوں کسر تاں کوئی نہ چھوڑی بیٹھا، تینوں میں پیغام گھلن دی۔ کائی کوشش کر، کیوں جو عمر نہیں رہ گئی میڈی ہن صدمات جھلن دی۔ اوئے ہوندی سکت تاں یاور اپڑ ویندم، پچھوں بھج کے نال رلن دی۔ بھئی بندہ بیلیاں باجھ ادھورا لگدا اے، سچا بالکل آ نفع کھان اے۔ تے میرے دل اچ ماتم وچھڑن دے، سکھ چین توں ہاں انجان اے۔ پھٹ پھٹ گئی سنگت دے تازہ ہن، اگوں تیار اک ہور مکان اے۔ پئے رل کے آندے نیں عید تے ساون، مینوں مڑ پرچاون کان اے۔ بھئی انجے پورے قول اقرار کریندے نیں، انجے ہوندے نیں عہد وفا اے۔ او انجے سجناں نال سلوک کریندے نیں، جیویں دتی اے یار سزا اے۔ او تیرے حکم مطابق راہواں تے دتے نین غریب وچھا اے۔ او تیری عہد خلافی قسم خدا دی، لئی عید رفیق ونجا اے۔ ہستی دے فرق نیں کھیڈ وکھایا اے، پھٹ جگر دے نپ گئے سو ہن۔ ارمان توں لڑھدی ہنج کولوں بے صبر دے کوٹھے چو ہن۔ تے دینہہ عید دے یاور کلیاں بہہ چا حال ونجائے رو رو ہن۔ غربت دا سیک تے تپش ہجر دی، مینوں ول گئیاں موتاں دو ہن۔ لہو ویچ کے تحفے عید فطر دے نہ لگدیاں کان خریدے۔ او تیرے لگدے کردن بندیاں وچ تیری غربت تے تنقید اے۔ تے انہاں کوئی نہ عید الفطر تے ملنا، دتا صاف سنا بے دید اے۔ اوئے اگوں تیری مرضی اے رستم جایا، بھاویں ماتم کر بھاویں عید اے۔ بھئی توڑے ہن تے معاف چا کر تقصیراں، ہتھ جوڑ متھے ول ول کے۔ پئے قسمت نال اتروکے آندن دوویں عید تے ساون رل کے۔ نہیں وسن دی ظالم ہک کیتی، پچھتایوم قاصد گھل کے۔ اوئے سال وی عید رفیق گزاری، دوویں ہتھ افسوس دے مل کے۔ رکھو مہر دا ہتھ اللہ راضیاں تے، انج عزت مآب نہ کرو۔ تے دے دے کے دھمکیاں ہجر دیاں، مینوں ہور بے تاب نہ کرو۔ تے باقی رستم جایا کجھ نہ منگدا، اے ظلم جناب نہ کرو۔ او وڈے دینہہ میرے دشمن نال ٹرا کے، میری عید خراب نہ کرو۔ بھئی چن عید دا چڑھن توں ہک دینہہ پہلے بندہ بے پرواہ دا گھلیا۔ او دھمی لازمی مل تیرے کوڑ تے وس کے سارا سال او در نوں ٹلیا۔ او دینہہ لتھا تاں شہر دی پرلی چنڈ توں جداں قاصد واپس ولیا۔ ڈھائیں مار کے آکھے ترکڑا ہو، میرا وس رحمان نوں چلیا۔ میں واحد متام آں عید دے دینہہ بیٹھا لوگ مبارکاں جھلے۔ پئے تریجھی واری ذبح کریندن دوویں عید تے ساون رلے۔ اوئے اوہدا ٹھگ جوبن میری الڑ جوانی، دوویں ہٹ گئے کل مکھلے۔ واہ ڈاڈھے بے پرواہ نال ہے، کائی پیش رفیق نہ چلے۔